کر کر پل تو پار چھڑیندا ہے. یہ میں پل صراط دی گل کیتی ہے. بابا جی سنیا ہے کیویں کر کے وچ قبر دے وڑیاں جی پیاں ہاں. تواڈے وچ کوئی ہے جڑا قبر وچ سی؟ اللہ کے بندے سارے جیونا جیوایا جانا. توجہ بڑی لمبی زندگی ہے. وچ قبر دے وڑیاں جی پیاں ہاں جدا کیتی دید نبی دی. جڑا بولے انہوں جانے دید ہو جائے. اللہ پاک سلامت. شکریہ. اتھے بھی دے اٹھے حضرت جی کے وچ قبر دے وڑیاں جی پیاں ہاں جدا کیتی دید نبی دی. ہائی خالی گڈڑی عملہ دی کھٹی کائنائی ایس زندگی. کی ہویا لجپالا کرم دی حد کیتی کرا کی تعریف سبھی لگتا بشک دل کو پار گیا جت دے پیر علی. ذرا گاؤں میں ہاتھ اٹھا کر کے آنے والا دے رہا سبحان اللہ. بھائیو کام مگڑی ہے. سبحان اللہ. شکریہ. تھوڑا پروگرام میں کچھ سبحان اللہ تھوڑی دیسا ہے کہ جھنگ اللہ جلدی جلدی جان چھڑ ویسے تے تھوڑا غلط کیا ذرا سبحان اللہ دیو تو پھر جلدی کر. شکریہ. بابا جی اللہ کتاب شکل تو پار گیا. چیٹ دے کے پیر علی دی پرچی دے کے پیر علی اگوں جنتیاں پچھیا دس تے صحیح پڑھا تو صحیح نہیں تھوڑی صلاح نہیں لگی. گزارے علیہ سبحان اللہ شیئر رکھ جانے. شکریہ. اگوں جنتیاں پچھیا دس تے صحیح. قبلہ کاری صاحب تھوڑا علاقہ میرا خیال ہے کچھ بندے تو سجان دے ہو بندے دے چہرے یاد رکھا ہے. دوسری لائن تے سبحان اللہ لکھا ہے تے منظر لکھا ہے. میرا دل دل سے جو نکلتی ہے وہ بات اثر رکھتی ہے. اگوں جنتیاں پوچھیا ہو دس تے صحیح دس تے صحیح تھوڑی بولی دسا تے صحیح کیویں پچھلا وقت نبھائے ہے. میتھوں جنتیاں پوچھیا دس تے صحیح کیویں پچھلا وقت نبھائے. او تیری دس سانوں بولتے پمدیا کہیں پل تو پار لگا. او بڑے مان کرے نو لگ دیا تے کسے لگ دے گل نال لائی جیندے سہرے تاب شکانا او حشر وچ نوائے. او جیڑا در ماہی دے نعرے تکبیر نعرے رسالت نعرے خلافت نعرے حیدری نعرے حیدری. بڑی مہربانی. ذرا جد پاک ہے کو نعرہ ہے حیدری. اللہ پاک تھوڑے رزق برکت عطا فرمائے کہ جدے سر تابش کرنا ہوں وہ بشر دے وچ کام آئے. مطلب ہے جڑا در ماہی دے آ جاوے میرا ماہی تار چھڑیتا ہے. اللہ پاک توفیق خاص نصیب فرمائے. آؤ دو شیر نعت دے اور پیش کر کے میں قصیدہ اور عقیدہ پیش کرنا اور اجازت چاہنا. توجہ. شکریہ جی. نعت دے دو شیر سماعت فرماؤ. دل تے کر رہے ہیں کیونکہ میرے بھائی نے سرکار دی محفل یعنی میلاد پاک کی محفل سجائی ہے. ایک شعر میں میلاد پاک کا پڑھ دینا تاکہ سارے شامل بھی ہو جاؤ تو پھر قصیدہ اور عقیدہ پیش کرنے ہیں. میلاد حضور دا یار منا
بزرگ تھوڑی بڑی مہربانی میلاد جڑے میلاد والے ہو تساں شامل رہنا تے باقی خیر میرے تساں ساڈے پرانے تے جے سارے میلاد والے ہو تے پھر شامل ہو میلاد حضور دا یار منا رب تے تیرا راضی سی جڑا چاہتا ہے رب راضی ہو جائے میلاد منایا کرے تے ہاتھ چاہ کے رب تے راضی ہو ویسے شامل رہنا میلاد حضور دا یار منا میلاد حضور دا یار منا رب تے تیرا راضی ہو ویسے سونے بیرا تے نین وچھا رب تے تسی اچھا بلا پڑھ لیں ہو چنگا بلا پڑھ لیں ہو رب تے راضی ہو ویسے ایک دو باری پڑھنا پڑے گا میلاد حضور دا یار منا سارے ہاتھ چاہ کے آکھو رب تے سننا کل ہی راندہ ساڈا تے رب دا سانجھا اپنا انداز زمانے سے جدا رکھتے ہیں ہم تو محبوب بھی محبوب خدا رکھتے ہیں جدا ایک سٹنڈر ہے جدا ایک معیار ہے وہ ذرا ہاتھ چاہ کے جدو میں سانج آوے نا رب نا اے پھر ہاتھ اٹھانا جدا سانج آئے وہ بولے گا کل ہی راندہ ساڈا تیرا بدا سانجھا دل رب دے بھامے نال تولا دل رب دے بھامے نال تولا رب تے تیرا راضی توجہ جے تابش شاہیدہ ذوق ہوئی جے تاج مریدہ شوق بہت بڑا وظیفہ ہے غور کرنا ذرا جے تابش شاہیدہ ذوق ہوئی جے تاج مریدہ شوق ہوئی پھر کی کرنا ہے سرکار دے جوڑے سر دے چا سرکار دے جوڑے سر دے چا رب تے تیرا راضی ہو ذرا ہاتھ بھی اٹھا کے میرا میلاد یار منا رب تے تیرا راضی ہو شکریہ رب تے راضی ہو ویسی حضرت جی رب تے راضی ہو ویسی میرا رب کی فرما رہے ہیں یار دے بارے سنو ذرا ایک شیر نال ہی میں کسی کا پیش کرتا پہ بھائی جان سننا ذرا دل کا